پکھا لا دیو، بڑی گرمی اندر ہے، اجے بہت گرمی ہے۔ دیکھو، پکھا بند کیتا ہے۔ ہاں جی، ہاں جی۔ اور میں کہیا بریک بریک کٹ۔ اور ماشاءاللہ ایہہ کہ عمر نوں برکی پھڑا دینا ہتھ وچ۔ ہاں جی، ہاں جی۔ اور میں کہیا بریک بریک کٹ لواں آلو، ٹکیاں بنا لواں آلوآں دیاں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ عمر کہندا جی میری سن لو۔ ہاں جی۔ کی؟ اچھا، ڈھول وجا رہیا سی۔ ہاں جی، آوازاں دے رہے، دیکھو۔ ہاں جی، اچھا، اچھا۔ بچیاں دے دیکھو، ایہو جیہے نکے نکے گلاں کردے نیں، جیہڑے سوہنے لگدے، حرکتاں کردے نیں، آوازاں دیندے نیں، ایہہ ڈھول وجا رہے نیں۔ ہاں جی، ہاں جی، شام کو۔ السلام علیکم، کیا حال ہے عمر، ٹھیک ہو؟ السلام علیکم، شام لو۔ السلام علیکم۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ اور میں عمر بیٹھے چارپائی تے اور میں بنا رہی ہاں جی اج آلوآں دی ٹکیاں، سالن۔ کجھ سمجھ نہیں آندا، روزانہ the tension ہے جی پکان دی، عورتاں واسطے زیادہ ہی ہے۔ ہاں جی، اور عمر لگ گیا جی اپنا کھیلے، کھیڈدا پیا۔ اور میں کہیا میں جلدی جلدی نا اپنا کم کر لواں، آلو ٹکیاں بنا کے رکھ لواں اور پانی چ پا دیواں گی، فیر آلو کالے نہیں ہوندے۔ اس طرح نا آلو بہت جلدی کالے ہو جاندے نیں۔ اور میں کہیا اپنا ولاگ وی سٹارٹ کردے آں اور کھانے دی کردے آں جی تیاری۔ میں ماشاءاللہ کٹ لیا جی اور پانی پا تا ہے، دھو کے لیائی سی دوبارہ فیر، کیونکہ مٹی وغیرہ ہوندی ہے۔ اور میں کہیا ہن کالے نہیں ہون گے۔ اور منیب گیا ہے جی بیسن لین واسطے۔ ہاں جی، آ گئے ہو؟ اور جی ایہہ منگوایا بیسن، تھوڑے جیہے پکوڑے اور ٹکیاں بنا لاں گے، سالن نہیں بناواں گے تے ایہدے نال ہی کھا لاں گے پکوڑے ٹکیاں نال۔ اور ایہہ منگایا جی ٹافیاں دا پیکٹ چھوٹا جیہا، جو سبب توفیق، اللہ پاک قبول کرے۔ اور بچیاں نوں ونڈاں گے جی، تقسیم کراں گے۔ اور ربیع الاول دا مہینہ ہے، ماشاءاللہ رحمتاں والا، برکتاں والا۔ اللہ پاک سب تے رحمت کرے، اللہ پاک سب واسطے آسانیاں پیدا کرے، اللہ پاک ساڈے واسطے آسانیاں پیدا کرے۔ ہاں جی، منیب قینچی لیا اور ایہنوں کٹ کے نا تے بچیاں نوں ونڈ کے، قینچی پھڑ کے۔ اور سلام کرو۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ تسی وی سلام کرو، سلام کرو۔ انکل آنٹی السلام علیکم۔ ایسے سلام کردی ہے، پتہ ہے؟ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ایہہ وی بچیاں نوں ونڈدے آں۔ ایہہ چھوٹی جیہی نیاز آ، اللہ پاک اپنی بارگاہ چ قبول کرے۔ چیز کھائے گا عمر؟ اور آواز لایا منیب، پہلے آپاں بچیاں نوں ونڈ لئیے۔ ہاں جی، فیر بنانے جی سالن۔ آ جاؤ بیٹا، آ جاؤ۔ میری بہن کو۔ یہ لو آپ اپنی بہن کو۔ اور مصالحے وغیرہ میں ایڈ کر لئے نیں بیسن چ، اور میں کہیا ایہنوں گھول کے رکھ لیندے ایہناں نوں۔ ایہہ ہے جی آلوآں دا مصالحہ، ایہہ آلو ٹکیاں بنانیاں۔ اور گیس بس آ گیا ہے، میں جلدی جلدی بنا لواں۔ اور میں کہیا میں چھابی چ کڈھ لینی آں ٹکیاں، تے پانی خشک ہو جائے گا ایہناں دا۔ اور گھیو وی ہو گیا جی گرم میرا، دیکھو کڑاہی چ گھیو کافی گرم ہو گیا ہے۔ اور بنانی ہے ٹکی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس طرح بس بیسن لگائی جانا ایہناں نوں۔ سالن بنانا سی، میں کہیا ایویں بچے وی خوش ہو کھا لیندے روٹی۔ چلو میں کہیا، اونے پیسے سالن تے لگ جاندے آ اور اونے ٹکیاں تے لگ جاندے، بچے وی خوش۔ اور جی ماشاءاللہ کھانا تیار ہو گیا، کیونکہ رات the time, رات دا کھانا بنایا سی شام دا، اور باہر ہنیرا سی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اور چھوٹا جیہا بلب لگا ہے، زیادہ باہر لائٹ دا انتظام نہیں جو ہے، تے اس وجہ توں فیر اوہ روٹی بنائی تے ویڈیو نہیں بنائی، میں کہیا ہنیرا سی باہر۔ ہاں جی، عمر لے آئے جی پلیٹ۔ عمر نے پکوڑے کھانے آ اور ٹکیاں کھانیاں۔ کھانے ٹکیاں پکوڑے؟ ہیں عمر؟ ٹکیاں کھانیاں عمر نے؟ بس کہندا پلیٹ دے دیو مینوں۔ اور ماشاءاللہ جی، ایہہ دیکھو، ایہہ جی ٹکیاں اور ایہہ جی پکوڑے۔ پکوڑے بس تھوڑے جیہے بنائے، زیادہ میں نا ٹکیاں بنائیاں نیں۔ ماشاءاللہ روٹی وی تیار اے۔ اور ایہہ جی دہی، ایہدے وچ اجے اوہ نمک مرچ وغیرہ نہیں پائی، خالی دہی رکھیا ہویا اے۔ اور پکا کے نا روٹی اندر، تے بہت گرمی اے اور پکھا بند کر کے ویڈیو بنانی پیندی، کیونکہ پکھے دے نال بہت زیادہ شور ہوندا وا۔ ہن تے فیر وی اللہ دا بڑا کرم اے کہ رات دا موسم کچھ ٹھنڈا ہو گیا اے تے دن دی گرمی ہے، لیکن رات نوں اک ہوا چلدی اے تے کچھ سکون ہو گیا۔ گرمی تھوڑا اینا وی زور ٹٹ گیا گرمی دا، شکر اللہ پاک دا۔ ہن دیندے آں جی بچیاں نوں کھانا اور عمر بیٹھے گا تے کچھ کراں گے۔ ایتھے بیٹھو تسی۔ تسی تے نہیں اجے کھانی، مرچاں والی اے نا۔ بسم اللہ۔ آ جاؤ، جس بھین بھائی نے کھانا کھانا اے جی ساڈے نال۔ ایہنوں عمر نوں پھڑ کے اج مینوں فیر دینا پینا۔ ایہنے کہنا کہ چھڈ دیو مینوں، تے میں پھڑ کے پلیٹ نال منہ تے سدھی کر دیواں، چیزاں ڈولاں میں۔ اور ماشاءاللہ ایہہ کہ عمر نوں برکی پھڑا دینا ہتھ وچ تے پھڑ کے منہ چ پا کے تھوڑی تھوڑی کھاندا رہے گا۔ اجے داڑھاں وغیرہ تاں نہیں آئے، صرف اگلے دو دند اپر والے آئے آ اور چار دند نیچے والے آ گئے نیں۔ تے اوہدے نال توڑ کے نا دند وکھائیں عمر، اوہنے منہ کھولنا عمر نے۔ تے ایہہ ایویں نا روٹی نال وی کھیل رہے، کھاندا رہے گا۔ آہ دیکھو، ہن کھڑا ہو گیا جی۔ آہ دیکھو۔ نیچے بیٹھ کے کھاؤ، نیچے بیٹھ کے، نیچے بیٹھ کے، ایتھے بیٹھ کے۔ دہی لگانا، دہی، دہی نال کھانی کر کے نے۔ بس ایویں ہی چھوٹے چھوٹے برکی منہ چ پاندا رہے گا اور کھیڈدا رہے گا۔ فیر اک لاگے بٹھا لئی دا اور کھانا کھا لئی دا ماشاءاللہ۔ آ جاؤ اقرا، منیب آ جاؤ۔ ہاں جی۔ چلو آ جاؤ فیر۔ ہن پکھا لا دیو، بڑی گرمی اندر ہے اجے، بہت گرمی ہے۔ دیکھو پکھا بند کیتا ہے کیونکہ باہر دا موسم ٹھنڈا، لیکن کمرے ظاہر ہے گرمی ہے۔ پکھا لا دیو بس۔ ہاں جی، ہاں جی، پسینہ آ گیا جی کاکے نوں۔